سیدنا عمر بن عبدالعزیز دی گل سناوا پڑھو سبحان اللہ آپ دا دور حکومت سی انج لگدا پیا وے جویں عمر بن خطاب دا زمانہ واپس آ جائے ایسا دل والا بادشاہ کدے کسے ڈٹھا ہی نہیں حاکم وقت بنے اج وی جناب بڑے کھلڑی ریاست مدینہ بنا دے گا ریاست مدینہ مخن ودا لے ما 4 سال دے بچے نال بدکاری ہو رہی زنا ہو رہی نو ریاست مدینہ نے یاد دین 4 سال دی بچی نال زنا دے بعد قتل اے ریاست مدینہ نہیں غریب اپنی عزت ویچ کے جناب ہاتھ نال دھیاں بہن اگے پیش کر کے روٹی کھاوے اے نو ریاست مدینہ دلا نے یاد دین او لعنتی بے ایمان ریاست مدینہ نہیں آ میں تینو ریاست مدینہ دی گل سناواں عمر بن سیدنا عمر بن عبدالعزیز غدار نے غدار 72 سال ہو گئے پاکستان بڑھیا انہاں غدارا جنہ دے پیو بہ کے انگریزاں دے بوٹ زبان نال چٹدے سن زبان نال انہاں ظالماں دے ہتھ پاکستان آ جائی او جناب 20 لاکھ قربانیاں جڑی شہادت ہے سر بر صغیر دے مسلماناں دی اور راگ ہو گئی ضائع چلی گئی کیونکہ انہاں دا جان دین دا مقصد دے سی پاکستان دے اندر نظام مصطفیٰ قائم ہون اللہ دے قرآن دا قانون قائم ہونا پاکستان دے اندر اکھ دا بدلا اکھ ہتھ دا بدلا ہتھ نک دا بدلا نک جان دا بدلا جان اللہ دا قرآن 14 اگست والے دن میرا کیڑی جگہ تے خطاب ڈرائیور بیٹھا ہے ہاں کچی پکی اتھوں لنگے ائی پر تے میں ویکھا جناب سکوٹر تے نہ منہ دے اگوں جویں کوئی بھالو نہیں ہوندا بھالو او چاڑی ودے تے ایڈی ایک توتیاں مگر پھٹ لانا تے ایویں آزادی منی دی نا مراد ہاں اے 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 خیر صفائی رمضان شریف سے جدو پاکستان آزاد 27 رمضان سبحان اللہ اے ہاتھ نال باپ بیٹی نو ذبح کیتا ہے ہندو میری دھی نو ہاتھ نال اللہ برا بہن دا گلا ہاتھ نال وڈیا کہ میں مر جانا شہید ہو جانا پیچھے میری بہن دی عزت ہندو اج خود پیو دھی دی عزت لٹ رہے اے نیٹ اٹھا میڈیا کو پکار والی مائی ودی سیرو ننگی پکار والی جان دیو یار ہن مچلے بنے پائے ہو کدے ہاں جان دو سکا پیو دھی نال زنا سکا برا بہن نال زنا ایو سلا دتا پاکستان بنن دا مسلمانوں کے سکی دھی نال زنا سکی بہن نال زنا پیر مریدنی نال زنا کرے استاد شاگردنی نال کرے ایو سلا دتا پاکستان بنن دا 20 لاکھ جڑے شہید ہوئے آ رہے ہیں طالبان ہوں ہولے ہولے جی ہاں سر لگ جا سی عمر بن عبدالعزیز توجہ ہے آپ نہ اپنے گھر چ آخری گلا میں کر رہا آزا رات دن میں دن کے دو محفل پڑھنی نے تری پڑھ رہے سویرے پھر راتی پھر کما لیا عمر بن عبدالعزیز گھر چ بادشاہ نے ریاست مدینہ پیا دسی اپنی بیٹی